عطائی دینی علی دل ربا علی دل ربا علی دل ربا دل ربائی دینی علی مقتدا علی مقتدا علی مقتدا علی مقتدا مقتدائی دینی جویں مصطفیٰ اپنے بھائی دینی ایویں مرتضیٰ اپنے بھائی دینی جویں مصطفیٰ اپنے بھائی دینی ایویں مرتضیٰ اپنے بھائی دینی علی رازداں علی رازداں رازداری دینی علی رازداں رازداری دینی علی رازداں رازداری دینی علی شیر تے علی شیر تے علی شیر تے شاہ سواری دینی علی ہر خضر پکی یاری دینی علی عشق تے علی عشق تے علی عشق تے پردہ داری دینی علی عشق تے پردہ داری دینی نبی کل خدا دی خدائی دینی علی مصطفیٰ تک رسائی دینی نبی کل خدا دی خدائی دینی علی مصطفیٰ تک رسائی دینی علی مصطفیٰ تک رسائی دینی شبیر و شبر دی امی زہرا شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا آکھنو سبحان اللہ شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرا تیرے فاقے تے پختہ صدقہ میں کھانا شامی تے دمی زہرا تیرے فاقے تے پختہ صدقہ میں کھانا شامی تے دمی زہرا پردے دھیاں دے کجن آلی جناب زینب دی امی زہرا خدا تو سجدہ کرن دی خاطر رات منگ دی یہ لمی زہرا خضر دی عرضی قبول کرنا خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتران دا کمی زہرا خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتران دا کمی زہرا